نہیں ڈٹھا جنوں ویکھیا چنگ شرماوے جے او جاوے سیر کرنو تے سارا عرش سجایا جاوے جے او رکھے قدم زمین تے ترتی خوشبو جاوے جے او کھولے بل زلفاں دے راہی راہ بھول جاوے ایڈا سونا حسن ماہی دا جدی چال نہ چلی جاوے ہر قسم دی حمد و ثنا حمدہ سلامہ تعریفات تمجیدات اللہ رب العالمین دی ذات مبرکات واسطے خاص ہے اور ان گنت بے شمار لا تعداد درود و سلام امام الحرمین سید الثقلین امام المجاہدین امام المتقین امام الاولین والآخرین امام المرسلین رحمت للعالمین پوری کائنات دے سردار مومنہ دے دلان دی بہار سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی دے میرے معزز سامعین آج دے خطبہ جمعۃ المبارک دے اندر سیرت النبی دا ایک پہلو پیغمبر انقلاب اس حوالے نال تساں باپ دے سامنے اللہ پاک دے قرآن جو چند معروضات پیش کرنا چاہنا اللہ پاک دے کولو دعا ہے کہ اللہ پاک مینوں سنا کے تانوں سن کے سانوں سارے نوں اے تے عمل پیرا ہون دی توفیق عطا فرمائے حضرات اگر دیکھیا جائے تے اللہ پاک نے انسان تے بے شمار انعام فرمائے انسان تے اللہ پاک نے بے شمار احسانات کیتے انسان نو طرح طرح دیاں نعمتاں دے نال نوازیا اے اللہ پاک دا دتا دماغ ہے اے بہت بڑی نعمت ہے اور اللہ پاک نے انسان نو دیکھن واسطے دو اکھاں عطا کیتیاں اللہ پاک دی عظیم نعمت ہے اللہ پاک نے بولن واسطے زبان دیتی سنن واسطے کان دیتے اے اللہ پاک دیاں بہت بڑیاں نعمتاں نے گویا کہ میں تے اسی طرح کہاں گا کہ انسان دی مکمل باڈی انسان دا سارا وجود اللہ پاک نے سانوں بطور نعمت عطا فرمایا اور اس تو بعد اسی اپنے معاشرے اندر نظر دوڑائیے گلیاں بازاراں دے اندر پنڈاں دیہاتاں دے اندر شہراں تے قصبیاں دے اندر سانوں نظر آن والی ہر چیز جو نظر آ رہی ہے وہ اللہ پاک دا ساڈے تے احسان ہے اللہ پاک دی ساڈے تے نعمت ہے گویا کہ اس طرح ہی کہہ لو کہ دنیا دے اندر ہر چیز جو وارد مال دے وجود اندر آئی ہے وہ اللہ پاک نے انسان تے احسان کیتا ہے
انسان تے انعام کیتا ہے، انسان تے اللہ پاک دی وہ بہت بڑی نعمت ہے۔ اتنیاں ساریاں نعمتاں اگر شمار کرنا چاہیے، اللہ پاک نے قرآن اندر فرمایا میں انسان تے اتنیاں زیادہ نعمتاں کیتیاں نے، اتنے زیادہ احسان کر چکیا۔ وَإِن تَعُدُّوا نِعْمَتَ اللَّهِ لَا تُحْصُوهَا۔ اللہ پاک نے مومنوں تے بہت زیادہ انعام فرمائے، اللہ پاک نے اپنے بندیاں تے بہت زیادہ انعام فرمائے، اگر انہاں نو شمار کرنا چاہو تے اللہ دیاں نعمتاں نو شمار نہیں کیتا جا سکدا۔ اے اللہ پاک نے ساریاں نعمتاں، اے سارے احسانات کیتے نے، لیکن کدی بھی احسان نہیں جتلایا۔ اللہ پاک نے سانو ایک ایسی نعمت دے نال نوازیا ہے، اللہ پاک نے ساڈے تے ایک احسان ایسا کیتا ہے کہ رب العالمین نے احسان کر کے احسان جتلا دیتا ہے۔ کھولو رب دا قرآن، اللہ پاک فرما رہے نے لقد من اللہ علی المؤمنین، کہ اللہ پاک نے مومنہ تے احسان کر دیتا ہے، مومنہ تے احسان کر دیتا ہے۔ کی احسان کیتا ہے مومنہ تے؟ فرمایا اذ بعث فیہم رسولا من انفسہم، اللہ پاک نے مومنہ تے جو احسان کیتا ہے، انہاں دے وچوں، انہاں دیاں جاناں دے وچوں، انہاں دے اندر اللہ پاک نے ایک رسول بھیج دیتا ہے۔ رسول کیوں بھیجا ہے؟ یتلو علیہم آیاتہ، اور رسول دنیا دے اندر انہاں معاشرے والیاں دے اندر اس واسطے بھیجا گیا ہے یتلو علیہم آیاتہ، کہ اللہ پاک دی کتاب دیاں آیتاں پڑھ پڑھ کے، اللہ پاک دے قرآن دیاں تلاوتاں انہاں تے کر کر کے، وَيُزَكِّيهِمْ، انہاں نو گناہاں تو پاک کر دے وے، انہاں دا تزکیہ نفس فرما دے وے، وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِکْمَةَ، انہاں نو اللہ پاک دی کتاب دیاں انہوں حکمت تے دلائی والیاں باتاں سکھا دے وے۔ وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ اللہ پاک نے اتنی عظیم نعمت نال سانو نوازا ہے کہ اللہ دا احسان کرنا تے بندا ہے نا، اتنی بڑی نعمت نال نوازیا۔ ہن میں تانوں تھوڑا جا پیچھے لے کے چلنا کہ اگر اللہ پاک سانو اس نعمت دے نال نہ نواز دے، وَإِن كَانُوا، ان نعمت احسان اور تو پہلے دیاں گلاں نے، جدوں اللہ پاک نے ساڈے تے اجے انعام نہیں کیتا، اودوں دنیا دے حالات کی نے؟ فرمایا وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ نبی آ جان تو پہلے، اللہ دا آخری رسول آن تو پہلے دنیا دے اندر کھلی گمراہی چھائی ہوئی ہے۔ اے ظلم و ستم جدے کفر و شرک دے اڈے جمے ہوئے نے۔ اللہ اکبر کبیرہ، ماں بہن دی عزت کوئی نہیں، عورت نوں عزت دی نگاہ نال نہ ویکھیا جاندا۔ کتے جوئے دے اڈے، کتے شراب خانے بنے ہوئے، لوگ طرح طرح دی جہالت دیاں طریقیاں اندر ڈبے ہوئے نے۔ اللہ اکبر کبیرہ، حضرات نکی نکی گال تو وڈے وڈے جھگڑے کرنے والے، عورت دے پیچھے کئی کئی کنبے تے قبیلے ایک دوسرے نو قتل کر دینے والے، حالانکہ عورت نو عزت بھی نہ دیتی جاندی، لیکن عورت دی چھوٹی جی گل دی بنا تے ایک قبیلیاں دیاں لڑائیاں، ایک کنبیاں دیاں لڑائیاں یہ سالہ سال چلدیاں رہندیاں۔ اتنی ضلالت و گمراہی، اتنا کفر تے شرک دا دور ہے، کوئی فلاں نو پوجدا پیا ہے، کوئی فلاں نو پوجدا پیا ہے۔ میرے تیرے پاک پیغمبر دنیا دے اندر تشریف لے کے اجے نہیں آئے، ایک گھر دے اندر ایک
पांच जी ने, एक फैमिली 10 मेंबरां ते मुश्तमिल है, लेकिन हर घर वाले दा हर जी दा वखरा वखरा गुरु है, हर जी दा वखरा वखरा रब ते इला है। अल्लाह अकबर कबीरा। मेरे तेरे पाक पैगंबर दुनिया दे अंदर तशरीफ लैके अजे नहीं आए, दुनिया दे हालात की ने, एक बंदे ने पांच पुत्र रखे हुए ने। वजह की है, एक पुत्र बारिशां बरसान वाला है, एक पुत्र खाने अता करने वाला है, एक पुत्र नफे बख्शण वाला है, एक पुत्र नुकसान तो बचाने वाला है, एक पुत्र धियां पुत्रा नवाजन वाला है। गोया के एक बंदे ने एक घर दे अंदर 5 10 पुत्र रखे हुए ने। अल्लाह अकबर कबीरा। जब मेरे तेरे पाक पैगंबर दुनिया दे अंदर तशरीफ लैके आए ने, अपना माफी ज़मीन लोगों दे सामने बयान कीता है। लोग जोग दर जोग आप दे हाथ ते हाथ रख के बैत करते नजर आ रहे ने। ये आप दे आन तो पहले गुमराही छाई हुई है, लेकिन जो आप दुनिया दे अंदर तशरीफ लैके आए ने, अल्लाह अकबर कबीरा, ये दुनिया नू चार लग गए ने। ये इनाम है कि नहीं? क्यों जी लोग जुल्म सितम के अंदर डुबे हुए, जहालत दियां तरीकियां के अंदर खोए हुए। इन्हां नू दुनियादारी दा पता नहीं, इन्हां नू पता नहीं मां दा की मुकाम है, इन्हां नू पता नहीं बहन दा की मुकाम है, इन्हां नू पता नहीं बेटी दा की मुकाम है। ये सारियां बातां किन्ने आके समझाइयां ने? आप अलैहिस्सलातु वस्सलाम। दसो ना अल्लाह ताला दी बड़ी नेमत है ने कि नहीं? आप दे आन तो पहले एक बंदे ने 5 पुत्र रखे हुए। जदों मेरे तेरे पाक पैगंबर ने आके अपने माबूद अपने इला दा तारुफ करवाया, बोलो उन्होंने एक गंदी जेड़ी शिरक दी बीमारी है दूर कीता है कि नहीं कीता? कीता है। फिर क्यों ना एहसान मनिए? आप अलैहिस्सलातु वस्सलाम दे इस दुनिया ते तशरीफ लेके आन तो पहले लोकी पूजदे पे संग कबरानो, लोकी पूजदे पे संग कबरानो, कई कबरानो कई शजरानो, इन्ना दर दर दे पुजारियां नो, सोना एक दर दे झुकाना आया, कायनात दा बन के इमाम आया, जिदे हुस्न दी जग विच तुम पै गई, ओदा नबियां दा सुल्तान आया, बच्चियां रोंदियां ते कुरलांदियां नो, कबरां विच पूरिया जांदा सी, बच्चियां रोंदियां ते कुरलांदियां नो, कबरां विच पूरिया जांदा सी, उन्हां बेबस ते मज़लूमां लई सोना रहमत दा पैगाम आया, कायनात दा बन के इमाम आया। जदों मेरे तेरे पाक पैगंबर दुनिया दे अंदर तशरीफ लेके आए, वाज़ो नसीहत की थी, अपने लब मुबारक खोले, फिर दुनिया दे अंदर तब्दीली वाक़े हो गई। ओए सोना लब जदों अपने खोलदा सी, ओए सोना लब जदों अपने खोलदा सी, ओदा रहमत मोती रोलदा सी, ओदा बोलना रब दा कुरान आया, कायनात दा बन के इमाम आया। अल्लाहु अकबर कबीरा। आओ ना अल्लाह पाक दे दूसरे मुकाम दे कुरान दे विचों दूसरे मुकाम ते गौर ते तवज्जो फरमाओ। अल्लाह पाक ने फरमाया, या अय्युहन नबिय्यु इन्ना अरसलनाका शाहिदन व मुबश्शिरन व नज़ीरा व दाइयन इलल्लाहि बिइज़निही व सिराजम मुनीरा। अल्लाह पाक ने कुरान अंदर फरमा दिता, फरमाया ऐ मेरे सोने महबूबा, इन्ना अरसलनाका शाहिदन व मुबश्शिरा, ऐ सोने महबूबा मैं तेन
تینوں گواہیاں دین والا بنا کے بھیجا ہے ومبشرا میں تینوں جنت دیاں خوشخبریاں سنان والا بنا کے بھیجا ہے ونذیرا میں اللہ پاک دے عذاباں تو تینوں ڈران والا بنا کے بھیجا ہے میں تینوں جہنم تو ڈران والا بنا کے بھیجا ہے وداعین جو میرے موضوع دے متعلق ہے وہ بات بیان کر رہا وداعین الاللہ بِإِذْنِهِ وَسِرَاجًا مُنِيرًا ٹاپک سمجھ آ رہا ہے کہ نہیں ٹاپک ہے پیغمبر انقلاب وَسِرَاجًا مُنِيرًا وَسِرَاجًا مُنِيرًا اللہ پاک نے قرآن اندر فرما دیتا ہے اے میرے سونے محبوبہ میرے حکم دے نال انہاں لوگاں نو ایک راستے دی طرف دعوت دے وداعیا الی اللہ بِإِذْنِهِ وَسِرَاجًا مُنِيرًا اللہ پاک نے میرے تیرے سونے محبوب نو ایک روشن چراغ بنا کے بھیجا ہے روشن چراغ بنا کے بھیجا ہے ایک مثال بیان کر کے اپنی بات نو اگے چلانا چاہنا ایک بند کمرے دے اندر جتے اندھیرا چھایا ہوئے اوتے چراغ جلایا جائے اوتے چراغ دے نال روشنی کیتی جائے وہ تاریکیاں ختم ہو جاندیاں نے اندھیرے مٹ جاندے نے اور روشنی آ جاندی ہے بالکل اسی طرح اللہ پاک نے تیرے میرے محبوب نو انہاں دوراں دے اندر بھیجیا جدوں جہالت دیاں طریقیاں چھائیاں ہوئیاں جدوں ظلم و ستم عروج تے پہنچ چکیا جدوں لوگ کفر و شرک دی دلدل دے اندر پھسے ہوئے ہر پاسے کتے کفر و شرک دے اندھیرے کتے ظلم و ستم دے اندھیرے کتے جہالت و گمراہی دے اندھیرے انہاں وقتاں دے اندر اللہ پاک نے میرے تیرے سونے محبوب نو ساڈے تے بطور احسان ساڈے تے بطور انعام وسراجا منیرا ایک روشن چراغ بنا کے بھیج دیتا ہے جدوں میرے تیرے پاک پیغمبر دنیا دے اندر تشریف لے کے آئے جدوں میرے تیرے پاک پیغمبر دنیا دے اندر روشن چراغ بن کے آئے پھر جہالت و گمراہی دے اندھیرے مٹ گئے ظلم و ستم دیاں طریقیاں ختم ہو گئیاں جڑے لوگ کفر و شرک دی دلدل دے اندر پھسے ہوئے انہاں نو آپ نے پار کڈیا پھر میں کیوں نہ پیار تے محبت دے نال کہواں مکے چن چڑھیا جگ لو کوئی مکے چن چڑھیا جگ لو ہوئی سونا کفر دی کالی رات مٹان آیا راہ بھلیا جاندیا رائیاں نو راہ بھلیا جاندیا رائیاں نو سونا گلی باغ بہشت وکھان آیا کیوں جی سمجھ آ رہی ہے نا اللہ پاک نے میرے تیرے محبوب پیغمبر نو روشن چراغ بنا کے بھیجیا دنیا دے اندر ہر طرح دی گمراہی تو انسان پاک ہوگا پہلی آیت جڑی میں تواڈے اندر بیان کیتی سی اودے تے توجہ فرماؤ اودے اندر لفظ آئے سی وَيَتْلُو عَلَيْهِمْ آيَاتِهِ وَيُزَكِّيهِمْ اللہ پاک دے قرآن دیاں آیتاں پڑھ پڑھ کے انہاں لوگاں دا تزکیہ نفس فرمان گے میرے تیرے پاک پیغمبر علیہ السلام آپ سراج المنیر بن کے آئے تے آپ نے اللہ پاک دے قرآن دی تلاوتاں کیتیاں اللہ پاک دا قرآن پڑھ پڑھ کے لوگاں نوں سناندے نے لوگ سن سن کے کلمہ پڑھ کے مسلمان ہوندے جا اللہ اکبر اس زمن دے اندر اللہ پاک دے قرآن دے تیسرے مقام دے غور فرماؤ خالق کائنات نے قرآن اندر فرمایا وما ارسلناک الا رحمت للعالمین اے میرے سونے محبوبہ اے میرے سونے محبوبہ اسی تینو دنیا دے اندر رحمت للعالمین سارے جہان واسطے رحمت بنا کے بھیجیا ہے
میں صدقے دے قربان جاواں اللہ پاک نے دنیا دے اندر بہت زیادہ پیغمبر بھیجے دنیا دے اندر بہت زیادہ انبیاء آئے لیکن اللہ پاک نے ہر ایک نبی نو آدم آئے ایک علاقے دے نبی بن کے آئے ابراہیم آئے ایک علاقے دے نبی بن کے آئے نبی موسیٰ دنیا دے اندر آئے ایک گاؤں دے نبی بن کے آئے ایک قصبے دے ایک علاقے دے نبی بن کے آئے عیسیٰ آئے ایک قوم دی طرف نبی بن کے آئے نوح آئے ایک شہر دی طرف نبی بن کے آئے ہر نبی آندا رہا لیکن ایک قصبے دی طرف ایک علاقے دی طرف ایک شہر دی طرف ایک ملک دی طرف لیکن جدو میرے تیرے پاک پیغمبر دیاں واریاں آئیاں نے تے اللہ پاک نے اعلان فرما دیتے نے اے میرے سونے نبیا میں تینوں نبی بھی بنایا ہے ایک علاقے دی طرف نہیں ایک قصبے دی طرف نہیں ایک شہر دی طرف نہیں میں تینوں نبی بنایا ہے تے سارے جہان واسطے نبی بنا کے بھیجا ہے اور نال ہی فرما دیتا ہے اے میرے سونے محبوبہ تینوں نبی بھی بنایا عام نبی نہیں بنایا وما ارسلناک الا رحمۃ للعالمین سونے محبوبہ تینوں نبی بھی بنایا ہے ایک علاقے دی طرف نہیں بلکہ جہان والوں دی طرف نبی بھی بنایا ہے نبی رحمت بنایا ہے سبحان اللہ ایتھے رحمت دا معنی تے مفہوم سمجھ لو میرے ٹاپک دے نال بات جڑی میرے ٹاپک دے نال اٹیچ والی بات جڑی میرا ٹاپک بھی سمجھ آ جائے گا بات بھی سمجھ آ جائے گی فرمایا وما ارسلناک الا رحمۃ للعالمین سونیا محبوبہ اسی تینوں نبی رحمت بنا کے بھیجا ہے میرے تیرے پاک پیغمبر نبی رحمت بن کے آئے رحمت کا معنی ایک ہے زحمت تو دور تے زحمت کی ہے کفر و شرک دی جڑی دلدل بندہ ایدے تو دور ہے رب دی رحمت دے نیڑے اگر ایدے قریب ہوئے تے بندے واسطے زحمت ہے بندہ ضلالت و گمراہی دے رستے تے چلدا پیا بندہ زحمت دے قریب ہے اگر یہ رستہ چھڑ کے توحید والے رستے تے آ گیا جنت والے جی ٹی روڈ تے چلیا بولو یہ رستہ کیڑا رستہ رحمت دا رستہ ہے تے میرے تیرے نبی زحمت دے رستے تے چلانا واسطے آئے یا رحمت دے رستے تے چلانا واسطے اللہ اکبر کبیرہ اے نبی رحمت بن کے آئے نے کہ جو رحمت بن کے آئے نے اللہ اکبر کبیرہ آؤ حضرات اللہ پاک دے قرآن تے غور کر دے جاؤ سیدنا عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ فرمان دے نے ایک دن میرے تیرے پاک پیغمبر علیہ السلام قرآن دا ایک مقام پڑھ دے جا رہے نے ربی انہن اضللنا کثیرا من الناس فمن تبعنی فإنه منی فمن تبعنی فإنه منی ومن عصانی فإنك غفور رحیم میرے تیرے پاک پیغمبر فرما رہے نے فمن تبعنی جیڑا بندہ میری اطاعت کردا ہے جیڑا بندہ میری اتباع کردا ہے فإنه منی وہ بندہ میرے وچوں ہے ومن عصانی تے جیڑا بندہ میری نافرمانی کردا ہے میرے حکماں دی تکمیل نہیں کردا میریاں دسیاں گلاں نہیں ماندا ومن عصانی جیڑا بندہ میری فرما برداری نہیں کردا فإنك غفور رحیم میرا تے یہی ذہن ہے اللہ پاک رحم کرنے والا اللہ پاک مہربان ہے آج کل ساڈی کوئی گل نہ منے سانو غصہ آ جاندا بھرا ساڈی گل نہ منے اسی بھرا تو مکھ موڑ کے اپنا چہرہ دوسری طرف کر لینا کوئی عزیز دوست ساڈی گل نہ منے اسی اپنے دوست تو اعراض کر لینے یار میری بات کو کوئی اہمیت ہی نہیں دیتی میں نہیں ادنا چل سکتا میرا ادنا بائیکاٹ ہو گیا کیوں جی کر دے کہ نہیں کر دے
کہ یار میں گل کی یہ نزدیک میری گل کی اہمیت ہی کوئی نہیں. اللہ اکبر کبیرہ. جب میرے تیرے پاک پیغمبر دیاں واریاں آئیاں فرمایا جیڑا بندہ میری اطاعت کرے گا میری گل منے گا وہ تے میرے وچوں ہی ہے، لیکن جیڑا میری نافرمانی کرے گا جیڑا میری بات نو ٹھکرا دے گا میں انہوں کچھ نہیں کہتا. میں یہی امید کرتا کہ اللہ پاک بڑا رحم کرنے والا معاف کرنے والا. سبحان اللہ سبحان اللہ. اسی طرح ایک رات میرے تیرے پاک پیغمبر علیہ السلام ایک رات نماز دے اندر کھڑے ہو کے ایک آیت پڑھتے جا رہے ہیں ان تعذبهم فإنهم عبادك وإن تغفر لهم فإنك أنت العزيز الحكيم. بار بار میرے تیرے پاک پیغمبر علیہ السلام یہی آیت تلاوت کرتے جا رہے ہیں ان تعذبهم فإنهم عبادك وإن تغفر لهم فإنك أنت العزيز الحكيم. نبی رحمت دا معنی بیان کر رہے ہیں. سنو پیار تے محبت دے نال میرے تیرے پاک پیغمبر بار بار اس آیت دیاں تلاوتاں کردے نے. معنی تے مفہوم کیے اے اللہ سونیا ان تعذبهم فإنهم عبادك. اے اللہ اگر تو انہاں نو عذاب دے اے بندے تیرے نے وَإِن تَغْفِرْ لَهُمْ فَإِنَّكَ أَنْتَ الْعَزِيزُ الْحَكِيمُ. اے اللہ سونیا اگر تو انہاں نو عذاب دے تے بندے تیرے نے تینوں پوچھن والا کوئی نہیں. اے اللہ سونیا اگر انہاں نو معاف کر دے تو عزیز حکیم حکمت والا ہے تو سلطانیہ والا ہے. اللہ اکبر کبیرہ. بار بار آیت پڑھن تو بعد میرے تیرے پاک پیغمبر نے اس طرح اللہ دے سامنے ہاتھ اٹھا لینے تے زبان دے وچوں ایک کوئی کلمہ جاری ہے رب امتی رب امتی رب امتی. ایک ہی کلمہ بار بار دہرائی جا رہے ہیں حتیٰ کہ اتنے بار کلمات دہرائے میرے تیرے پاک پیغمبر دیاں اکھاں تو آنسواں دیاں لڑیاں جاری ہو جاندیاں نے. عرشاں تے اللہ پاک نے جدوں اے منظر ویکھیا جبرائیل علیہ السلام نے مخاطب کر کے فرمایا اے جبریل پیارے جا جلدی دے نال محمد صلی اللہ علیہ وسلم دے کول چلا جا فاسألہ ما یبکیکا فاسألہ ما یبکیکا. جا میرے محمد دے کول چلا جا پوچھ کے تے آنا فضا کیے کیوں رو رہے ہو. حالانکہ اللہ تے دلاں دے راز بھی جان دے نے لیکن میرے تیرے محبوب دے منہ اے بات سننا چاہتے ہیں کہ گل کیے کیوں رو رہے ہو. اے جبرائیل علیہ السلام جلدی دے نال زمین تے اترے آ کے پوچھدے نے اے محبوب سونیا فاسألہ ما یبکیکا. ایک کی وجہ تو رو رہے ہو تانوں کے چیز نے رون تے مجبور کر دیتا ہے. میرے تیرے پاک پیغمبر فرماتے ہیں اے جبریل پیاریا میری امت کا کی حال ہے میری امت کا کی بنے گا. آپ بار بار اپنی زبان سے ایک کلمے ارشاد فرما رہے ہیں نالے اکھاں تو آنسو بھی بہا رہے ہیں. اے حضرات جبرائیل نے پوچھا تے اللہ دے کول چلے جاندے نے اے اللہ سونیا تیرا پیارا نبی تیرا پیارا نبی تے اپنی امت دا غم لے کے بیٹھا ہے. میری امت دا کی بنے گا میری امت دا کی بنے گا. ہاتھ اٹھائے نے اکھاں دے وچوں آنسو بہا کے ایکو گل کردے جا رہے نے اللہم امتی. اے اللہ میری امت نو بچا لے اے اللہ میری امت نو بچا لے. اللہ پاک نے جبرائیل علیہ السلام نو فل فور اس وقت اس زمین دی طرف بھیج دیتا ہے. فرمایا جبریل سونے جا جلدی دے نال چلا جا میرے پاک پیغمبر نو جا کے کہہ دے انا سنردیک فی امتک انا سنردیک فی امتک. اے میرے محبوب سونیا امت دا غم نہ کرو امت دا غم نہ کرو. اپنی امت بارے جویں کہو گے میں اللہ اونچی من لواں گا.
سبحان اللہ کل قیامت والا دن ہوئے گا ہر نبی شفاعت تو جواب دے دے گا میں اللہ کے سامنے تہاڈی شفاعت نہیں کر سکتا تہاڈی سفارش نہیں کر سکتا آدم علیہ السلام بھی جواب دے دیں گے نوح ابراہیم موسیٰ عیسیٰ سب پیغمبر جب جواب دیں گے لوگ اکٹھے ہو کے میرے تیرے پاک پیغمبر دے کول آ جان گے اللہ اکبر کبیرہ میرے تیرے پاک پیغمبر سجدے دے اندر پہ جان گے اوتھے بھی کہن گے رب امتی اللہم امتی اے اللہ میری امت نو بچا لے تے اللہ پاک اوتھے بھی فرمان گے اے میرے سونے نبیاں سجدے سر چک لے اج اپنی امت بارے جویں کہے گا میں اللہ اونجی کر لواں گا سبحان اللہ اللہ اکبر کبیرہ کتنا حریص نبی امت دے معاملے دے اندر اسے واسطے اللہ پاک نے قرآن اندر فرمایا لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم اے انقلاب دیا گلاں کر رہے ہیں میرے تیرے پاک پیغمبر نے ایک انقلاب برپا کیتا ہے اللہ اکبر کبیرہ لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم اللہ پاک نے فرمایا البتہ تحقیق میں تہاڈیاں جاناں دے وچوں تہاڈے اندر ہی ایک رسول بھیجیا ہے وہ رسول کیسا ہے عزیز علیہ ما عنتم جدوں تسی کوئی برا کام کردے ہو جدوں تسی کوئی مندا کام کردے ہو مندا بولدے ہو وہ تہاڈا مندا بولنا تہاڈا برا کام کرنا نبی دی ذات تے بڑا ہی گراں گزردا ہے وہ آپ نوں بڑی گھٹن محسوس ہوندی ہے لیکن جدوں تسی کوئی اچھا کام کردے ہو جدوں تسی کوئی اچھی گل کردے ہو جدوں تسی کوئی اچھا کام کردے ہو حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم تہاڈا اچھا کام کرن دی وجہ تو پیغمبر نوں بڑی مسرت محسوس ہوندی ہے سبحان اللہ وہ اتنا حریص نبی پھر میں کیوں نہ پیار تے محبت دے نال کہہ جاواں لوگوں سارے نبیاں چوں میرا مدنی لاسانی لوگوں سارے نبیاں چوں میرا مدنی لاسانی جیدہ چرچا ہر تھاں تے جیدی دنیا دیوانی جیدہ چرچا ہر تھاں تے جیدی دنیا دیوانی سونا خیر الانام آیا وہ نبیاں دا امام آیا تیرا بولو پیغام آیا تیرا بولو پیغام آیا نہیں تیرا کوئی ثانی لوگوں سارے نبیاں چوں میرا مدنی لاسانی کیسا تیرا میرا پیارا محبوب ہے روشن چہرہ ریشم کلیاں جتھوں گزرن مہکن گلیاں روشن چہرہ ریشم کلیاں جتھوں گزرن مہکن گلیاں تے دم چمبے دیاں کلیاں تے دم چمبے دیاں
پب دلالیے سونی آقا دی پیشانی دیدہ چرچا ہر تاتے دیدی دنیا دیوانی اللہ اکبر کبیرہ اتنا اعلیٰ نبی آپ نے مقام کی ملے آئے آپ نے شان کی ملے آئے جتھوں تک خدا دی خدائی ہے جتھوں تک خدا دی خدائی ہے اتھوں تک مصطفیٰ جتھوں تک میرا جی کرتا میں بار بار آپ دی شان اندر ایک جملہ پڑھنا جاواں لیکن ٹائم دی قلت پیش نظر میں اپنی بات میں نہ جملے پہ اکتفا کرنا چاہنا اتنے پیار والے جملے اتنی محبت والے جملے اللہ اکبر کبیرہ جتوں تک خدا دی خدائی ہے اتھوں تک مصطفیٰ انوکھی شان پائیے انوکھی شان پائیے ملی دو جگ دی سلطانی لوگوں سارے نبیاں جو میرا مدنی لاسانی دیدہ چرچا ہر تاتے جیدی دنیا دیوانی انشاءاللہ تعالی جو سنے سنائے اللہ پاک ادھے عمل پیرا ہون دی توفیق عطا فرمائے انشاءاللہ پھر کدی موقع ملے آتے تفصیلی گفتگو ہوئے گی وآخر دعوانا الحمدللہ رب العالمین